علیکم جی، کی حال چال؟ امید اے کہ تسیں سارے خیر خیریت نال ہووگے، صحت طبیعت ٹھیک ہووگی۔ تسیں کہنا جی بھرا کتھے غائب ہو گیا، بھرا کتھے غائب؟ نئیں، اج بےبے نے بابا جی شہرداری دے وچ بنا دتا اے پنڈ والا ماحول۔ تے پنڈ والے ماحول توں سب توں پہلے پنڈ والا ماحول کتھوں بنیا؟ پنڈ والا ماحول اوس ٹائم بنیا کہ جدوں بارش ختم ہون توں بعد، ہلے اج ساڈے باہر ہلکی ہلکی بوندا باندی ہو رہی اے تے لیکن بھبکڑ آ گئے نیں شہر۔ جدوں دے آئے بھبکڑ ویکھے نئیں سی۔ پنڈ دے وچ بلب چلاؤ بارش توں بعد، رات نوں بلب نئیں چلدے ویہڑیاں دے وچ۔ کیوں؟ کیونکہ تسیں بلب آن کردے جاؤ تے بھبکڑاں دیاں لائناں لگ جاندیاں۔ صرف پنڈاں والیاں نوں پتہ اے کہ بھبکڑ انے کو آ جاندے نیں نا، روٹی نئیں کھان دیندے، انج انج ڈگدے نیں اتوں، سالن دے وچ وی کیتے نیں، شربل شربل کردے پھردے نیں۔ تے اج بڑی دیر توں بعد ایہہ بھبکڑ ویکھن نوں ملے نیں۔ اگے میں بڑے اوکھے تن چار بھبکڑ باہر کڈھے نیں، ہیں۔ تے وڈا بھبکڑ اپنا ایہہ بیٹھا اے۔ پنگھر تنے لتھی جاندا وا تے کھانا کی اے؟ پنگھر پنگھر کے ہے تے بڑی بری حالت ہوئی پئی۔ تے بےبے نے اج کی کیتا؟ بےبے کہندی اج جی میں محفل سجاؤنی اے پوری پرانے دور دی اے۔ جیویں پرانے دور دے وچ پنڈاں تھاواں دے وچ بیبیاں کی کردیاں سی؟ پکا کے تے انج منجی دے اتے جیہڑا دیچکیاں رکھ لینیاں۔ میں ایڈے چاء نال نا پہلوں گلگلے بنائے ایہدی فرمائش تے۔ فیر میں کہیا میں تاں کھانے نئیں۔ فیر میں کہیا چل انے کو چول ابال لینی، چول ابالے۔ فیر میں کہیا ہن نال رائتہ بنانا۔ ایہہ چول میری فرمائش تے نئیں بنے، چول تہاڈی فرمائش تے بنے نیں۔ میں آپ واسطے بنائے، میں کہیا میں گلگلے نئیں کھانے، چل میں چول ابال لینی۔ ہاں جی۔ اچھا، فیر میں کہیا ہن ابلے ہوئے چولاں دے نال کھروڑیاں دا چھورا تاں ہونا چاہیدا۔ اوہ بھبکڑ کتھے آ گئے؟ اوہ ویکھو آ گئے۔ میں سوچیا چل چار کھروڑے پئے سی، میں چھیتی چھیتی پائے ککر چ، دتے چار ابالے تے بھن بھن کے شوربا بنا لیا۔ ساڈا ککر وی بھلا کیہڑا اے؟ اسیں دیسی بندے، ساڈا دیسی ککر، ساڈی ایہہ دیچکی ہی ککر اے۔ ہاں جی، اسیں دوجے ککر نئیں یوز کردے۔ پا کے ایہنوں اتے رکھ، اتے کنڈی موہدی مار دیو، ککر بن گیا۔ ساڈا دیسی بندے دا ایہی ککر، دوجے ککر توں بھائی سانوں لگدا ڈر، اوہدی سیٹی کسے ٹائم we کہندے پٹاکا مار جاندی، نہ وی بھینے میں تے ڈرنا چاہندی۔ تے ماشاءاللہ جی، ایہہ اج اپنا بےبے نے جیہڑا نا، ایہہ دیکھو، ابلے ہوئے چاول، اک سائیڈ تے رائتہ تے اک سائیڈ تے بابا جی نلیاں کھروڑیاں دیاں، تے چس نہ آ جاوے زندگی دی۔ آ جاؤ بھئی، کنے کنے کھانا اے۔ ایہہ ماشاءاللہ محفلاں سجیاں پئیاں نیں۔ آ جاؤ، صدقے جاواں، بسم اللہ کراں ساریاں واسطے۔ ایہہ نہ کہیا ایویں بھل مارن ڈئی، میں سچی مچی کہن ڈئی آں۔ ہاں جی، نالے اج جمعہ مبارک دا دن اے، ٹھیک اے، تے سارے مسلمان بھراواں نوں اپنا نواں سال مبارک ہووے بہت بہت، ٹھیک اے۔ محرم دا پہلا دن اے تے محرم دا ایس سال جیہڑا ابتدا اے، نویں سال دا ابتدا، اوہ وی جمعے والے دن توں ہویا۔ تے اج جیہڑا نا بےبے نے بنا کے ونڈیا اے جی حلوہ، ٹھیک اے۔ اوس ٹائم میں ایتھے نئیں سی ہے، میں گیا سی پنڈ، کیونکہ مینوں تھوڑا جیہا کم سی، نالے جیہڑا نا اپنے دانے ختم ہوئے سی، کنک ختم ہوئی پئی سی، تے کنک لے کے آیا میں۔ ایہہ اوہ بورا رکھیا موٹر سائیکل دے پچھے، جیہڑا کہ صبح جا کے تہاڈا بھرا پیا کے لے کے آئے گا۔ اج پانی وی ختم اے، پانی والا نئیں آیا تے can اپنا خالی پیا اے۔ ہن سب توں پہلے کھانا کھا کے ایہہ اک ہی بوتل گھرے پانی دی رہ گئی، صرف ایہہ لاسٹ آخری قندرا۔ ایک بوند پانی کی قیمت تم کیا جانو رمیش بابو۔ جدوں ہن اینی گرمی دے وچ پانی جا کے فلٹر توں لے کے آنا پئے گا نا، لگ پتہ جائے گا۔ اک ایہہ پانی نچڑ رہیا، اودھروں بوتل نوں وی پسینہ آئی جا رہیا۔ پتہ نئیں مینہ پین توں بعد گرمی اگے نالوں زیادہ ہو گئی، پتہ نئیں کی معاملہ، مینہ پین توں بعد گرمی گھٹنی چاہیدی سی۔ ساریاں دی روزی چ برکت پاوے، ساریاں نوں دیوے تندرستی تے ساریاں دھیاں پتراں دی ہر مشکل پریشانی دور کرے۔ آمین ثم آمین۔ تے آہ جیہڑا نواں سال اے ساڈا، سارے مسلماناں نوں مبارک ہووے۔ آمین۔ نئیں تے ویسے بارش توں بعد گرمی گھٹنی چاہیدی، بارش توں بعد گرمی ودھ کیوں جاندی؟ مینوں ایس گل دی سمجھ نئیں آئی۔ ساون اے، ساون اے۔ ہاں، ساون دا سچ، ساون دی گل یاد آئی۔ میں بازار گیا ہویا سی، ٹھیک اے، جیہڑے اج دے آرڈر آئے سی اپنے عرق دے، نیل عرق، اگر کسے نوں چاہیدا اے، ٹھیک اے، تے اپنا نمبر نوٹ کر لو، 0332 6603875۔ واٹس ایپ تے تسیں اپنی ٹیم نال رابطہ کر کے اپنا پارسل بکنگ کر سکدے۔ 500 روپے قیمت اے تے 250 روپے ڈلیوری چارج اے، 750 تسیں پے کرنا اے۔ تے میں پارسل دین گیا ہویا سیگا تے نا اوتھوں میں واپسی آیا تے رستہ پچھوں سارا خشک تے اپنے ٹاؤن دے دو گلیاں باہر بابا جی گلیاں گلیاں ساریاں دیاں ساریاں۔ میں حیران، جدوں میں ایتھے باہر آیا تے باہر چکڑ، میں گھرے آیا، بےبے نوں پچھیا، بےبے کہندی ایتھے چنگا بھلا مینہ پیا تے بازار کوئی نئیں پیا۔ مطلب جون دے وچ ساون کدی نئیں آیا اج تک دیکھیا، میں پہلی دفعہ دیکھ رہیا آپدی، مطلب ایہہ حیاتی دے اندر جون دے مہینے دے وچ سون دا مہینہ شروع ہو گیا، نئیں تے جولائی دے وچ جا کے ہوندا اے۔ بس کر، کھا لا پی لا پر۔ ہائے ہائے، اج تے ہڈاں تے ہڈ رگڑی جا رہی اے صغریٰ بی بی، کیا بات۔ پورا طاقت آؤگی، انرجی ودھوگی۔ انرجی اینی وی نہ ودھا لے، ایہہ نہ ہووے توں کھروڑیاں تے کھروڑے کھا کے ہیں تے سویرے بانگاں ویلے بےبے بابا جی ریس تے پہنچی ہووے ہیں۔ ایتھے کیہڑا نا اوہ آرمی دا جیہڑا رننگ والا مقابلہ، بےبے جتی کھلوتی ہووے۔ نئیں بھائی، اللہ تعالیٰ اگے دعا کرنے، الحمدللہ، اللہ پاک آپدی رضا نال جیہڑا ساڈے نصیباں دا سانوں دتی جا۔ آمین ثم آمین۔ لو جی، ایتھے کردے آپاں اج دا منی فیملی دا منی دا ولاگ اینڈ، کیونکہ اینا زیادہ بھونک بھونک کے تہاڈے بھرا نوں آ گیا پسینہ۔ ایہہ چیک کرو کیویں نچدا پیا۔ صبح ملدے آں اک نویں منی ولاگ دے وچ، ٹھیک اے؟ تے اللہ دے حوالے، بائے بائے، اللہ حافظ۔ آرڈر بک کرنا نئیں بھلنا۔ اگر چینل اجے تک سبسکرائب نئیں کرنا، جلدی نال سبسکرائب کر کے بیل آئیکن نوں پریس کر لو، تاکہ فیر آپاں ایویں دے بھبکڑ، ایہہ جیہڑا بھبکڑ، ایہہ گیا جی، ٹھیک اے، بھبکڑ ویکھ سکیے۔ نئیں کیتا اجے تک سبسکرائب؟ 2 سیکنڈ لگدے نیں صرف دو۔ ون، ٹو۔ کر لیا ہونا ہن تک تے۔ Bye bye.